اللہ دی قسم ایک بندہ پوچھتا ہے بھی تسی بھی کہہ دی بیعت کیتی ہے میں بالکل کیتی ہے تے بڑے حیران ہو کے لگا کدی اے کدی کیتی جے میں تے نہیں پتا اے پھر بھی کدی میں کہیا رسول اللہ دی تے سن کے پریشان ہو کہن لگا انہاں دی تے سارے کیتی ہے واہ بھائی واہ اللہ کہے نو عقل دے وے کہندے انہاں دی تے سارے کیتی ہے اونج کی دی کیتی جے انہاں دی تے سارے کیتی ہے تے اگو لفظ کہندا اونج کی دی کیتی جے اونج میں کہیا یہ بات او کیتی ہے کسے عورت نو پچھیا سی بی بی نو بھی تیرا خامد کیڑا ہے انہاں آکھیا فلاں ہے انہیں آخیا انہوں تو اِسی ویسے جاننے وہ تیرا خامد ہے پھر اونج کیڑا ہے تیرا بیڑا تر جائے ایتھے کی کیا اس نے یوسف دم عیسیٰ ید بیضہ داری آنچے خوبا ہمان دارن تو تنہا داری ایک علاقہ ایک پنڈ ایک قصبہ ایک شہر لیکن آپ وما ارسلنا کا الا کافتا للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون